اللہ اکبر. ایک گل قرآن دی آیت دی سنانی تے میں اجازت لے لینی. حضرات دی وقار توجہ کرو, اگلی گل سنو قرآن پاک دی آیت. اگلا نقطہ اہل علم حضرات دے سپرد کرنا چاہنا تے اجازت لینا چاہنا. اسی بندے, اسی دنیا دار, اسی انسان نکلے نسیان وچوں. یہ دا معنی ہے بھول جان والا. یہ بھول جاندا ہے, کدی کدی پٹڑی تو لت جاندا ہے, لین تو کدی کدی لت جاندا ہے. جدو لین تو لتدا نا, کدی باپ نو ناراض کر لیندا ہے, کدی ماں نو ناراض کر لیندا ہے, کدی بھائی نو ناراض کر لیندا ہے, کدی رشتہ دار نو ناراض کر لیندا ہے, کدی محلے دار نو ناراض کر لیندا ہے. جدو اس نو خیال ہوندا ہے, جدو اس نو احساس ہوندا ہے کہ میرے کول غلط ہو گیا, یہ پھر ٹر جاندا ہے منان واسطے. بھائی نو راضی کر لیندا ہے, رشتہ دار نو بھی راضی کر لیندا ہے, محلے دار نو بھی راضی کر لیندا, ترلا منت کر کے پیر شہر پھڑ کے ماں نو بھی راضی کر لیندا ہے, باپ نو بھی راضی کر ہی لیندا رو رو کے. تے جدوں اپنے کیتے گناہاں دا جدوں اینو احساس ہوندا ہے, جدوں نادم ہوندا ہے, اللہ نو بھی منان واسطے ٹوری پیندا ہے. توجہ ہے نا, اللہ نو منان دا بھی یہ ارادہ بن ہی جاندا ہے کہ نہیں یار آخر مرنا ہے تے قبر وچ جانا ہے, زندگی دا حساب دینا ہے. تے چلو شب برات والی رات آ گئی ہے, موقع مل گیا ہے. اے نہیں کہ اللہ شب برات والی رات ہی توبہ قبول کردا ہے, او قیامت تک اللہ نے توبہ دا دروازہ کھلا رکھیا جدوں بھی کوئی توبہ کرے. توجہ ہے, جدوں بھی کوئی توبہ کرے. پچھلیاں امتاں وچوں جیڑا گناہ کردا سی نا, او دے متھے تے لکھیا جاندا سی. جیڑا گناہ کردا سی او دے گھر دی چوکھٹ تے لکھیا جاندا سی, دہلیز تے لکھیا جاندا سی. تے معافی منگن دا طریقہ کی سی, یا تے او خود اپنے آپ کو جلائے, یا ہتھیار پکڑ کے او دے تے چلائے, او دوجا او دے تے چلائے, ایک دوجے نو مار دے, پھر معافی ہے. لیکن اللہ نو اپنے محبوب نال بھی پیارے, امت نال بھی پیارے. گناہ کیتا ہے, اپنے آپ نو جلان دی لوڑ نہیں, اپنے آپ نو ختم کرن دی لوڑ نہیں. او ایک گناہ باہر کیتا ہی, معافی اندر آ کے مانگ لے تینوں معافی مل جائے گی. تے ساڈا ارادہ بن جاندا کہ یار رب نو ناراض کر لیا, چل راضی کر لئیے. اسی سارے نو راضی کرنے ہیں تے رب نو بھی راضی کر لینے ہیں. لیکن ایدے وچ جیڑا لطیف نقطہ ہے نا, لطیف بندیاں واسطے میں وہی عرض کر کے زیادہ چاہنا. حضرات دی وقار بندے نو جدوں احساس ہوندا ہے, بھائی کول جاندا ہے, بھائی کول معافی منگدا ہے, بھائی راضی ہو جاندا ہے. جا کے باپ کول معافی منگدا ہے, باپ راضی ہو جاندا ہے. جا کے ماں کول معافی منگدا ہے, ماں راضی ہو جاندی ہے. لوگو سن لو, وہی بندہ اپنے رب دی بارگاہ دے اندر اکھاں وچوں اترو وا کے گڑ گڑا کے سچے دل نال توبہ کردا تے معافی منگدا ہے, اللہ بھی معاف کردا ہے, ماں بھی معاف کر دیے, اللہ بھی معاف کر دیندا ہے. لیکن فرق ہے وے, ماں معاف کر دیے لیکن پتر نو معافی دا انعام نہیں دیندی. جدو اللہ دی بارگاہ دے اندر بندہ گڑ گڑاندا ہے, سچی توبہ کردا ہے, آواز آندی ہے بندے آ اپنی ماں کول بھی معافی منگدا رہیا ہے, میرے کول بھی معافی منگ لئی آ. ماں بھی تینوں معاف کیتا, تینوں ماں نے معافی منگن دا انعام نہیں دیتا. سن لے میری بارگاہ دے اندر گڑ گڑان والے, مینوں اپنے یار نال بھی پیار ہے, یار دے ہر امتی نال بھی پیار ہے, انہاں گناہگاراں نال بھی پیار ہے. تینوں ماں نے معاف کیتا لیکن معافی دا انعام نہیں دیتا. تو ساڈی بارگاہ وچ معافی منگن واسطے آیا ہے, اسی تینوں معاف بھی کران گے, انعام بھی دیاں گے. اپنے کلو گپ نہیں لا لگا, قرآن پہ پڑھنا. حضرات دی وقار توجہ کرو جی, فکرہ سمجھ چاہ جائے, کلیجے وچ ٹھنڈ پا جائے. حضرات دی وقار پہلی باری پیا کرنا, دونوں ہاتھ چک کے سبحان اللہ کہنا ہے, اللہ دا ذکر کرنا ہے. پہلے سن لو, اللہ فرماندا ہے میرے کولوں معافی منگن والے آ, میں تینوں معاف بھی کیتا ہے, نالے معافی دا انعام بھی دیتا ہے. اللہ انعام کیے, علماء تشریف فرمانے, قرآن دے الفاظ نے فرمایا یبدل اللہ سیئاتہم حسنات, تے
میری 10 سالہ زندگی دے 20 سالہ زندگی دے 30 سالہ زندگی دے 40 سالہ زندگی دے 50 سالہ زندگی دے 60 سالہ زندگی دے 70 سالہ زندگی دے 80 سالہ زندگی دے 90 سالہ 100 سالہ زندگی دے گناہ بھی معاف کیتے نے انعام وے انہاں گناہاں نو نیکیاں وچ تبدیل کر دیتا توجہ ہے گناہ معاف کر دیتے گناہ معاف کر دیتے نے تے انہاں گناہاں نو مٹا کے او دی جگہ تے نیکیاں لکھ دتیاں نے ہیں اس رب دا شکر نہیں ادا کرنا اللہ اکبر اس رب کول معافیاں نہیں منگنیاں گناہاں دیاں یہ ہن ساری تقریر دا نچوڑ اسے شعر دے اندر ہے یہ شعر میرے نال تسی مل کے آخر تے پھر ایک باری پڑھ لو صدا بلند کر لو تے پھر اس تو بعد تقریر ختم تے دعا منگاں گے تے انشاءاللہ اجازت ہو جائے گی حضرات دی وقار گناہ اج گناہاں نو یاد کر کے اللہ کولو گناہاں دی معافی بھی منگنی ہے تے آئندہ گناہاں تو بچن دی اللہ کولو توفیق بھی منگنی ہے تے کہندے رہنا ہے گناہاں تو بچا میں نو میرے مولا گناہاں تو نو میرے مولا گناہاں تو بچا میں لو میرے مولا میرے مولا کیمرے والا بھائی بھی اٹھ کے کھڑا ہو گیا ہے حضرات دی وقت تسی بھی دعا ہتھاں دے جھنڈے بنا کے ہتھاں نو گواہ بنا کے اللہ دی بارگاہ دے اندر مسجد دے در و دیوار مسجد دے ستون مسجد دے منبر مسجد دے محراب مسجد دیاں چٹائیاں مسجد دے اندر فرشتے مسجد دے اندر تشریف فرما سرکار دے انہاں غلاماں نو انہاں قبولیت والیاں گھڑیاں نو گواہ بنا کے ہتھاں دے جھنڈے بنا کے ایک باری فضا گھوم جائے گناہاں تو بچا میں لو میرے مولا گناہاں تو بچا میں لو میرے مولا معافی کر عطا میں لو میرے مولا عارف کڑی نے فرمایا سی جے میں ویکھا املاول جے میں ویکھا املاول تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھا تیری رحمت واللے تے بلے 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 عارف کھڑی نے کلم توڑ دیتا فرمایا ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دے سے نکالا اور لکھ گناہ میرا اللہ ویکھے لکھ گناہ میرا اللہ ویکھے اوپر دے پاولے والا فرمائے جو میں آپ حضرات دے سامنے اپنے ٹوٹے پھوٹے الفاظ پیش کیتے آپ حضرات نے بڑی محبت نال قبول کیتے اور سماعت کیتے میرے سمیت اسانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ کریم ہمیشہ فکر آخرت دی دولت نصیب فرمائے قبر نو سامنے رکھ کے اللہ کریم زندگیاں بسر کرنا نصیب فرمائے مسجد دی انتظامیہ نو آج دی محفل دا انعقاد کرنے والے ساتھیاں نو اللہ دے دتے مال وچوں او دے راہ تے
او دے محبوب دے دین واسطے حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر خرچ کرنے والیاں نو اللہ کریم اپنی جناب بچوں انہاں نو اور زیادہ رزق حلال عطا فرمائے. اللہ تعالیٰ انہاں ساتھیوں دے دسترخوان نو وسعت عطا فرمائے. آپ حضرات جتنی محبت نال تشریف فرماؤ اللہ تعالیٰ آپ حضرات دی محبتاں قبول و منظور فرمائے. اللہ کریم آج دی رات دا صدقہ اسانو ساریاں نو اپنے گھر دی اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے در دی زیارت نصیب فرمائے. آمین.